اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنیاں اج 30 سال گزرے میرا با یزید نہیں آیا اما کہن لگی نیلی چھت والی آؤ جیو دی ماں قریب ہوندی میں ماں پتر دا خیال کر دی یا اللہ میرے پتر دا دیوں خیال کرنا ہی اما کہہ رہی یا اللہ میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے میرے با یزید نو تکی واہو نہ لگے اما کہہ رہی یا اللہ میرے پردیسی بچڑے دیاں خیراں کرنیاں نہیں با یزید دیاں چیخاں نکل گئیاں میں 30 سال ملن نہیں آیا اما سجدے سے دعا بھی کرنی ہے آپ نے دروازہ کھڑکایا اما کہن لگی کون ہے رو کے کہن لگی اما دروازہ کھول تیرا پردیسی ہی آیا اما نے دروازہ کھولیا پتر نو سینے نہ لگایا 30 سال دے بچھڑے ماں دے پتر بہ کے گلاں کر دے رہے ادھی رات ویلا ہو گیا اللہ نے ارشاد فرمایا وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا واذا اخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير قرآن مجید دی میں 4 آیات مختلف مقامات تو پڑھیاں بیٹا انہیں بیٹھا ان 4 آیات دے اندر اپنے ذکر دے بعد اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو گرامی قدر حضرات آؤ میں تو انہوں امت مصطفیٰ چوں اور پہلیاں امتہ چوں سناواں کہ جنہ ماں پیاں دا عدب کیتا رب نے انہوں مرتبے کیسے عطا کیتے حضرت علامہ عبدالرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا حضرت محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام وال ہجرت فرمارے اچانک پہاڑاں دے وچ گزر ہویا تے اللہ دے نبی نو تھکاوٹ محسوس ہوئی اب کہتی یا اللہ تیرا نبی یا تھک گیا کو سواری عطا فرما اللہ فرما پہاڑی دے پیچھے چلے جاؤ تے ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں پہاڑی دی اوٹ چ گیا ایک درویش بیٹھا اکھیاں بند الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اس بابے دی اکھیاں بند تے رب نے لو لگائی بیٹھا ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے السلام علیکم بابے نے نگاہ اٹھا کے نبی دے چہرے وال ویکھیا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھ جاؤ آپ فرما دے میں بیٹھ گیا تے مجھے خیال آیا اس بابے نو میں پہلی بار ملے انہوں میرا نام کنے دسیا ہے تے بابا کہنے لگا نبی اللہ جڑا رب تو ہانو میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کی دیا پھر یاد الہی پہ کر دے کلیم ربانی فرما دے میں خیال آیا کہ اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کے تھو لے آکے دے گا فرما دے میں سوچ رہا تھے بابا میں کہنے لگا نبی اللہ کی ہویا جے اتھے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا اتنا کہہ کہ انہیں اکھیاں بنتے پھر یاد الہی پہ کر دے تے موسیٰ فرما دے میں خیال آیا کہ میں نبی ہاں ای ولی یہ میرے دل چی جھاتیاں پہ مار دے کونین دے والی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نہ لویخ دے اور رب دے نور نہ لویخ دائے اجازت ہوئے تھے آ جڑی دل دی آنکھیں دا تذکرہ حضرت پیر باہو کل کروا کے دیواں بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ اب ایک کھوکڑا کڑا ہاتھ نہیں چکدا جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ عربان سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈونگے کون دلا دیا جانے ہوں بچائی بیڑے
بچائی چھیڑے بچائی بن جے مہانے چودہ طبقے دلے اندر رب تمبو باؤں تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے دل دریا سمندروں ڈونگے کون دلان دیا جانے ہو اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ او اکھ جڑی بیٹھی فرق ہوندی ہے تے گل عرش تو پار دی سنا دیندی ہے او اکھ جڑی دل دی اکھ ایت بحث وچ پاواں وقت درکارے اللہ دے نبی موسیٰ فرماندے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے کلیم ربانی فرماندے نے بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا اس بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین سے آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین سے آگے گھوڑے دی شکل اختیار کر گیا بابے نے عرض کی دی نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں نے پہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیاں تو بلی ہیں بدلہ دے ٹکڑے زمین تے بلا رہے آئے تاس کنیا تھی بات کر کے اللہ نو راضی کر لے آئی کنیا کو زندگی دیا راتا جا کے گزاریاں کنیا کو تسبیاں پڑھ بیٹھا ہے بابے دیا چیخ نکل گئی قدم پھڑ کے کہنے لگا نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میری عبادت دا کمال ہے فرمایا بابا دس شانہ کتھوں لئیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا تیری بڑیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے عرض کی تھی نبی اللہ جڑے بلے میری ماں دیا آخری بیل آیا میری اماں نے فرمایا میں پتر آیا جاؤ میرے سینے لگی جاؤ میں جانتی واری رب نہ دو گلاں کرنی آنے عرض کی تھی سونے ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی نیلی چھت والی آؤ 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے ہیں میں جو مگ دی رہیاں دیندہ رہے آئے عرض کی تھی نیلی چھت دیا مالک آؤ میں اپنے پتر تے بڑا راضی چلی ہوں میرے بعد کسے ماما بالیاں دعا نہیں دینی ہوں ماں نے عرض کی تھی اللہ میں کوئی دعا دینی ہوں 20 سال میرا پتر میریاں مندارے آئے جب میں ٹر جاؤں تو ایدیاں مندار رہی اے میریاں مندارے آؤ تو ایدیاں مندار رہی عرض کی تھی نبی اللہ میری ماں نے دعا کی تھی ماں کی روح پرواد کر گئی جراحی حوث ہونے والے ہو مرنا تے سارے آنے میں دعا کرے کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے عرض کی تھی نبی اللہ ماں دا انتقال ہویا اللہ دے نبی موسیٰ کلیم کو ہے دور دے آئے عرض کی تھی اللہ میں نبیاں ولی ہیں انہوں انہیں شانہ دی تھیاں بدلہ دے ٹکڑے زمین سے بلا لیندائے اللہ نے فرمایا موسیٰ کسے کل تو حیران ہے انہیں بدل دا ٹکڑا زمین سے بلایا ہے فرمایا جے کدے پاپا دعا کرے یا اللہ آسمان زمین سے اتار دے میں پاپے دی دعا کی بھی من لنی ہے کیونکہ میں پاپے والا نہیں پیا بے خدا ہوں میں تے ماں دی دعا والا پیا بے خدا ماں دی دعا والا بے میں تے ماں دی دعا بے خدا پتہ لگیا پاہمیں ولی پچھلیوں متعدہ ہوئے پچھے دعاواں ماری میری تقریر تے سبحان اللہ جو انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے جڑا اچھا بولے اللہ کر دے توفیق ہوئے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے میری ملت دے نوجوانوں
اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور دا ولی ہوئے یا اس دور دا ولی ہوئے میں ممبر رسول تے بیٹھ کے علماء دی موجودگی چ مشائخ دی موجودگی انہاں دا ادنا غلام ہون دے حوالے نہ دعویٰ کر رہا کہ میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے ہے تو ماں دی دعا نال ملے میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے تو دے ماں دی دعا شامل سی میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تو پتر صحابی نہیں بن سکتا ادھر تو بعد جتنے بھی مراتب نے پاہمیں سید التابعین خیر التابعین امام العاشقین حضرت خواجہ ویسے کرنی ہوئے اور پچھے دعا ماں دی گئے نبوت صحابیت تو بعد جیڑا بھی مرتبہ او ماں دی دعا نہ مل دے اور میں الحمدللہ ادھے تے دلائل رکھنا میری ملت دے نوجوانوں دعا کریا کرو ماں نہ مرے کسے دا باپ نہ مرے چند دن پہلے عید گزری تسا ویکھیا ہوئے گا سارا زمانہ نئے کپڑے پا کے عید یا خوشیاں پہ مناتا سی پر جنہ دے ماں پہ ٹر گئے وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سڑ گئے وہ قبرستان گئے سارا زمانہ خوشیاں پہ مناتا سی تے کوئی قبرستان چا ماں دی قبر تے بیٹھ کے پہ روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پہ روندا سی اور جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا جا انہوں نے پوچھو ماں پہ کی ہوندے انہوں نے پوچھو ماں کی ہوندی ہے اور ماں قبرستان پر جاما تے انج لگدا جویں خوشیاں قبرستان تر گئیاں نے ماں دی قدر کسے اس نو پوچھ جنوں اپنی امی نو ملن قبرستان جانا پیندا ہے باپ دی قدر نو پوچھ جنوں باپ نو ملن قبرستان جانا پیندا ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ایدہ عجیب ہی رنگ پیش فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دلیں ماواں بولے آئے ماواں بولے ماواں دے کھلے فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے اے مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاؤں دے ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے کعبے چ آ گئے سارا دن میرے آقا کعبے ول بے کے روندے رہے نالے عرضاں کردے نے انما اشکو بثی و حزنی الی اللہ عرضاں کردے نے کعبے والی آ دکھ ماما نو سنائی دینے دکھ باپ نو سنائی دینے عرض کی تھی کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں سارا دن میرے آقا کعبے ول بے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے بھائی امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہے کہن لگی کعبے کلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے بیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندے ہیں کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جہل دے سر چ کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ آندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ آندی کلیاں نکراں چ بیٹھ کے نہ روندا پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاؤں دے اے باپ مرے سر ننگا ہووے پیر مرن کڈ خالی کہ ماواں باجے
मावा बाज मोहम्मद बख्शाओ ये कौन करे रखवाली ए मावा बाज मोहम्मद बख्शाओ ये कौन करे रखवाली मावा बाज मोहम्मद बख्शा कौन करे रखवाली। मेरी मिल्लत नौजवानों आओ मदरा सिलसिला तोड़ा नबी करीम दे बचपन जदों मां दा इंतकाल होया सारी जिंदगी मेरे नबी ने मां दे बगैर गुजारी। कोई मां अपने बच्चे नु प्यार कर दी है तो मेरे नबी नु अपनी मां याद आ जाती, अपनी मां याद आती है। इमाम बहकी रहमतुल्लाह अलैह ने शौबुल ईमान दे अंदर हदीस पाक नकल की थी कि नबी पाक ने इशा दी नमाज पढ़ाई। इशा दी नमाज पढ़ा के नबी करीम ने जो रुखे अनवर सहाबा वाल कीता ना ते सहाबा वेख्या कि नबी पाक दी अखां च अथरूआं दी कितारे जिवें तस्बीह दे दाने टुट जावन ना ते तस्बीह दे दाने गिरदे ना इंज मेरे आका दे अथरू गिर रहे। उस सहाबा जी ने यार दे वुजू दे पानी दा कतरा कदे जमीन ते नहीं डिगन दिता। उस सहाबा दी ते चीखां निकल गईयां। अर्ज कीती सोनिया तेरे अथरू कौन वेखे? अर्ज कीती या रसूल अल्लाह क्यों रोदे हो? किसे गम दिखता है दुख दिता सानू दसो असी पुत्र तुहाडियां जुल्फां दे कुंडलां तो वार देंगे। मेरे आका ने फरमाया सहाबा मैनू कोई गम नहीं, मैनू कोई दुख नहीं। अर्ज कीती सोनिया रोंदे क्यों हो? मेरे करीम ने फरमाया सहाबा अज मैनू मेरी अम्मी दी याद पई आउंदी, मैनू मेरी मां याद आ गई। फरमाया मैं तो पुछो अज मैं मुहम्मद दा की दिल कर दे? अर्ज कीती सोनिया की दिल कर दे? फरमाया मेरा जी कर दे मैं इत्थे इशा दी नमाज पढ़दा होवां ते ओ सामने हुजरे च मेरी मां आमिना बैठी होवे, मैं सूरह फातिहा पढ़ चुका ते अचानक मेरी मां दी आवाज आवे वे पुत्र मुहम्मद मेरी गल सुन जा। फरमाया मैं मुहम्मद दा जी करदा है कि मेरी मां दी आवाज आवे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आऊं। मेरे नबी दी तमन्ना ते आरज़ू फरमाया दिल करदा कदे मां दी आवाज आवे मेरी मां मेरा नाम लेके पुकारे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां। मेरी मिल्लत दे नौजवानों अज ते मां बुलावे ते पुत्र बोलदे ही नहीं। मैं तुहाडी गल नहीं करदा मैं उन्हां दी कर रहा जिन्हां दी मावां रोंदियां आके कहंदियां आसी साहब को वजीफा दे दियो को तवीज़ दे दियो मेरा पुत्र मैनू बुलांदा नहीं। उस वेले मेरा कलेजा फटदा जदों माइयां वडेरियां कहंदियां मेरा पुत्र मैनू बुलांदा ही। ऐसे नाहंजार थे ऐसे बदबख्त भी है। अज मां बुलावे तो पुत्र बोलते नहीं, जे बोल पावन तो इतना बुरा बोलते ने कि मां बेचारी चुप कर जाती। अद्धी रात वेले पुत्र घर आवे ते बाप पूछे किथों आए हैं? तो कई इस तरह के नाफरमान ने इंज अखियां कड़ के घूर के बाप बल वेखदे ने कि अगली रात बाप बेचारा पूछदे नहीं किथों आए हैं। इस घर को आग लगी घर के चिराग से पर जाके उसने पूछ मां दी बोली दी कदर की है जेड़ा रात नु सराने च सिर दे के रोंदा कोई उंज बुलावे जिवें मेरी अम्मी मैनू बुलांदी सी, उंज प्यार करे जिवें अब्बू करदे सन। मैं अक्सर ये बात सुनाना कि मेरे सियालकोट दे एक बहुत बड़े खतीब गुजरे ने तारीख के अंदर हजरत अल्लामा मौलाना मोहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह। मैं पहले बात सुना चुके हूं। आप अपनी तकरीर फरमाते सन जदों मैं जलसियां ते तकरीर कर जाना ना ते लोग इश्तिहारां ते मेरा नाम लिखदे ने ते मेरे नाम दे नाल अलकाबात लिखदे ने खतीब पाकिस्तान मुकर्रर शोला बयां आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी नक्शबंदी मुजद्दिदी दामत बरकतुहुल आलिया। आ फरमाते लोग मेरा इतना लंबा नाम लिखते ने पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी। पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते मेरे जवान पुत्र सुते हुंदे ते मेरी वडेरी जी मां जागदी होंदी है। तुसां अज जलसा सुनन आए ना ते 1 बजे घर पहुंचोगे जाके दरवाजे खड़काओगे वेखो मां जागदी होवे ते मावां नूं दरवाजे दी आवाज नहीं आउंदी जुत्ती दी आवाज नहीं आंदी कि मेरा पुत्र जदों पुत्र आवां ते मावां दे दिल दीयां धड़कनां बेतरतीब हो जांदियां ने। मावां नूं खबर हो जांदी है मेरा पुत्र आ गया। मेरी मिल्लत दे नौजवानों मौलाना यूसुफ सियालकोटी फरमाते ने मैं दरवाजे च जावां ते मेरी मां जागदी होंदी है। मैं अजे जाके दरवाजे ते हाथ ही रखना ते अंदरों मेरी मां दी आवाज आउंदी है वे जूसबा आ गया नहीं समझे। बाहर लोग हजरत साहब कहते ने हुजूर कहते ने
علامہ صاحب کہتے ہیں پیر صاحب کہتے ہیں پر وہ جڑی گھر چ مائی ہے نا وہ ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہندی ہے بے جوسبہ پہ آگے فرماتے سن ادھی رات ویلے خبر ہے کیڑے پیار نہ جوسبہ کہندی ہے کہ لے جے ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے پر ہو جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے تے ماں ٹر گئی نا پھر رویا کرے گا کوئی میری ماں ورگا بلاوے کوئی رویا کرے گا کوئی میرے باپ ورگا میں پیار کرے میری ملت نوجوانوں ماما دی بولی دی قدر کرے آجے ماما دی بولی دی قدر کرے آجے میں نے 25 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا میں نے 25 سالہ میں امریکہ یورپ عرب ایشیا سارا انگلینڈ ساری میں دنیا پھر کے بیخ لئی میں جب روز گھر جانا نا تقریر کر کے پاکستان دے کسی نہ کسی خطے جو کدے صبح 4 بجے ہوندے کدے 5 بجے ہوندے کدے صبح 8 بجے کدے 10 بجے میں نے یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ راسی دھند بڑی شدید میں کدھر دور تقریر کر کے رات کو 2:30 بجے دا ٹائم سی حضرت جی میرے کلاس فیلو دا نام منظور میں اپنے گھر وال جا رہے تھے رستے چ منظور دا گھر بھی سی سردیاں دی رات منظور دی ماں وڈیری جی میرے محلے دی مائی رات 2:30 بجے گلی چ بیٹھی میں رک گیا تے میں کہا اماں جی سردی بڑی ہے رات 2:30 بجے تے گلی چ بیٹھے کوئی ایمرجنسی منو دوسو میرا ڈرائیور میری گڈی حاضر ہے کوئی کام میں تے کہنے لگے نہیں حافظ جی منظور ہے جی کام تو نہیں آیا میرا منظور ہے جی کام تو نہیں آیا تے نال مائی رو پئی منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا تو انہوں گھر دسنا یاد نہیں رہا سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی آئی ماں پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنا ہے ماں گلی چ بیٹھی سردی بڑی شدید ہے پر ماں گلی چ بیٹھی کیوں دا منظور نہیں آیا جیڑی ماں نو جھڑکا مار لے دیو نا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے زندگی دیا کنیا راتاں تیرے لئے چھاک کے گزاری نے اور سعودی عرب دی 15ویں منزل تے جا کے جڑا بابا دہاڑی لگاندا ہے نا وہ اس واسطے لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے تے میرے پتر نو کدھر گرمی نہ لگے وہ پتر جوان ہو کے جدو پوچھ دے نا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاتا کلیجہ ہی پھٹ جاتا باپ کی دسے پتر تیرے واسطے تے میں اپنی جوانی برباد کر دیتا تیرے واسطے تے میں زندگی پردیساں چ گزار آیا تو اجے بھی پوچھنا میں تیرے واسطے کیتا کی ہے تو اپنی ماں دی ایک رات جگراتے دا بدلہ نہیں دے سکدا تو اپنے باپ دے پسینے دے قطرے دا بدلہ نہیں ادا کر سکدا میری ملت دے نوجوانوں ایویں نہیں رب نے قرآن وچ فرمایا انشکر لی والی والدیک اللہ فرماتا میرا تو شکر ادا کرنا ہی میں تیرا خالق ہاں اور میرا جتھے کرنا ہے نال اپنے ماں پیو دا بھی شکریہ ادا کریا کر ان ہاں دا بھی شکریہ ادا کر اس واسطے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں اپنے باپ تے احسان کر ماما دی بولی دی قدر کریا کرو میں نہ چیز دے مطالعے دے مطابق جنوں بھی مرتبے ملے ماں دی دعا نال ملے رسول عربی صلی اللہ علیہ وسلم جدوں ہجرت کر کے مدینے آئے نا تے او اما حلیمہ میں حضرت جی ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا میں اتھے جا کے نہ بچے نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سانساں دی خوشبو ہے اور واقعی اتھے میرے نبی دے سانساں دی خوشبو ہے اما حلیمہ فرما دی میں وڈیری ہوگی تے لاٹھی ٹیک دی میں اپنے بنو سعد قبیلے چ جا رہی تے دو کڑیاں پہ گلاں کرت ایک دوسری نو پہ آکھے نہیں سنیا مدینے کا نبی آیا ہے وہ دوسری کہنے لگی نہیں میں بھی سنیا ہے چاند دے دو ٹوٹا ہی کر دیندا ہے اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں ایک بول کے کہنے لگی نے سنیا سورج ڈوبا بھی ہوئے تے او دعا کرے تے مڑ واپس آ جاندا ہے اما کہندی میں ٹر دی جاواں پسینہ پہ وگے تے میں گھر وال دوڑ دی جاواں تے ایک کڑی بول کے کہنے لگی نے سنیا ابو بکر والے جو دے بوئے دا پانی بھر دینے ایک کہنے لگی نہیں میں تو سنیا پتھر کلمے پڑھ دینے ایک بول کے کہنے لگی نہیں میں سنیا ہے
تے درختاں نوں پیغام بھیجے تے درخت چل کے آ جاندے نے اما کہندی ٹردی جاواں تے وچوں ایک بول کے کہن لگی نے سنیا او دا نام محمد ہے جدوں کملی والے دا نام آیا نا اما کہندی مینوں اے جویں کسے محبت دی زنجیر پا کے روکے ہے اما کہن لگی نہیں حلیمہ تے تیرے پتر دیاں گلاں پیاں کردیاں نے او عشق نے ہوکا بھریا نا تے اما کہندی ہے میرا دل کرے نہیں حلیمہ چل نہیں مدینے پتر نو ویکھ کے آئیے اما حلیمہ سیال کوٹی پنجابی زبان چ کما تے پاؤندے پیری مدینے والی ٹر پئی تے رستے چ وچار کر دی آوے نہیں حلیمہ لوریاں تے تو ہی دے کے پالے آئے پر سنیا تے خدا دے عرشاں دا پرونا ہے ہورے تینوں پہچانے کہ نہ پہچانے نہیں ہورے بلاوے کہ نہ بلاوے اما کہندی وچار کر دی آ رہی ادھر صحابہ فرماتے نے مقام جارانہ تے نبی کریم سانو گوشت پہ تقسیم فرماتے نے گوشت پہ تقسیم کر دے اچانک او سامنے گلی دا موڑ ایک مائی نے مڑیا میرے نبی دی نگاہ مائی دے چھیلے تے پئی نو تے نبی پاک سارا کچھ چھوڑ چھاڑ کے انج ٹر پے جب کسے نو جان دے ہی نہیں جا کے میرے نبی نے ایسا بازو پھیلا کے مائی نو جمپا ہی مار لیا مائی بھی رو رہی تے میرے آقا بھی رو رہے مائی متھا چمی جائے تو روئی جائے میرے آقا بڑی دیر مائی دے سینے لکے روئی جا رہے آخر مائی ٹرن لگی تے نبی پاک بازوان دا آسرا دے کے مائی نو لے کے آئے مائی بیٹھن لگی مزمل دی کملی اتار کے موڑیا تو میرے نبی نے تے مائی دے کندھے قدمہ دے تھلے بچھا دیتی مائی بیٹھ گئی میرے نبی دی کملی مبارک تے میرے آقا مائی دے سامنے دوزانو ہو کے بہ گئے صحابہ فرماتے نے مائی متھا ہی چمی جائے آپ فرماتے نے صحابہ کے ایسا چن ٹوٹدا ویکھیا سورج مڑدا ویکھیا پتھراں نو کلمے پڑھدا ویکھیا پر اسا نبی دا بچپن نہیں ویکھیا پر مائی نال نبی دی مٹھیاں مٹھیاں گلاں شروع ہوئیاں نا تے مائی نبی دا بچپن چھیڑ کے بیٹھ گئی صحابہ فرماتے نے سی غور نہ سننے ہاں نوجوان صحابہ فرماتے نے مائی دا جدوں دل کردا نبی کریم دا متھا چوم لیندی ہے بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں سنائی جا رہی صحابہ فرماتے نے میرے نبی تو زانویوں کے بیٹھے رہے میرے آقا علیہ السلام دا متھا چوم کے مائی پیار دیاں گلاں کر دی رہی صحابہ فرماتے نے گلاں سن دے رہے بڑی دیر دے بعد مائی اٹھ کے کھڑی ہو گئی کہ مائی کہن لگی میں سونے آؤں اور میں چلنی ہوں میرے نبی نے مائی نو 40 بکریاں دیتیاں مائی نو دیرہ تے دینار دیتے کملی والے مائی نو ودیا کرنا لٹر دے جا رہے تھوڑی دور جا کے مائی کہن لگی میں سونے آؤں میں چلنی ہوں میرے نبی نے مائی نو جفا مار لیا نبی کریم ستر دنال رہے صحابہ دھاڑا مار کے رونے لگی پہ کملی والے فرماتے ہیں اماں جی ذرا جلدی آیا کرو میرا بھی دل کرتا میری آیا ہوئے میں اماں آنکھوں میرا متھا چوم لے اماں جی جلدی آیا کرو میں اپنی موت بڑا اداس آؤں تسی آ جاندے ہو ماما والی حضرت مک جاندی ہے میں سینے لا کے متھا چومے آؤں کہن لگی وے سونے رونا تے میں آؤں جاندی روانگی صحابہ فرماتے نے مائی ٹردی جا رہی میرے آقا مائی دی کنڈ بے کے روندے رہے جدو مائی نظر دیوں جلے ہو گئی میرے آقا اپنی جگہ تے بے کے روئی دی کملی والی آؤ اے آج کیڑی مائی آئی ہے میرے آقا فرمائے سمائی دیاں بڑیاں شانوں نے عرض کی تھی سونے آؤ شانہ تے آئی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترس جائے مائی دا متھائی چمی جاندی ہے عرض کی تھی سونے مائی کون ہے میرے آقا نے فرمایا صاحب آؤ اس مائی دیاں انیاں شانوں نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں میں نبیاں دا امام ہو کے فرمایا میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں اجت دائی تے پالن والی رضائی ماں آئی تے جے کدے سید آمین آ جان پھر میرا نبی کیویں دا احترام کرے گرامی قدر حضرات ماں کائنات دی ایسی عظیم ہستی ہے جیڑا بھی خدمت کرے تے دعا لے لے ولایت دا بوا رب نے اج بھی بند نہیں کیتا بھائی اے اتنی محفل ہوندیاں نے اے راول پنڈی تو نکلو نا لاہور والا تے لاہور تو لے کے تے اگے جنوبی پنجاب وچ جاؤ ہر محفل
محفل چ ایک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید ہر محفل چ نعرہ لگ دے زمانے چ اتنے ولی نے کہ نعرے فرید دے کیوں لگ دے جاؤ جا کے پاک پتن شریف نہ بابے فرید مزار تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لینی تے بابے فرید دی قبر چو آواز آبے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری سارے بولو پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکھیا فریدہ نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھی کی مل دے ماں نو پتہ سے انہوں مٹھا پسند ہے شکر پسند ہے امی نے فرما پتر نماز پڑھی رب شکر دے دے اذان دی آواز آئی تھے اکھیا امی نماز پڑھی امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں اتنی سیانی ماں کہ مسلح بچھا کے تے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی فرما پتر جدو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے رکھ جاتے نے مسلح اٹھایا شکر ملی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے اماں نے فرما تو وضو کر میں مسلح بچھاواں ماں نے پوڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی پھر شکر کھائی لطف آیا اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے بے شمار سلام جنہیں شکر دیا پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا فرید ایسے پکے نمازی بڑھے ایسے پکے نمازی اے رمضان شریف ہے مسجدہ بھریاں سننا آج کتھے گئے ہو نمازی پتہ لگیا پکے نہیں سن پکے نہیں سن فصلی سن اصلی نہیں سن مسجد مرثیہ خان ہے کہ نمازی نہ رہے ہے نا میرے ایک بابا جی فرماندے ہوندے سن آسی صاحب ساڑھے دور چ مسجدہ کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچی ہو گئے پر فرید پکے نمازی ہو گئے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نماز دے نیت کرن لگے امی نے بے کے فرمایا بے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آیا وضو کر آیا آپ ہی مسلح بچھا کے تے فرید آپ ہی نماز پڑھ لگ پہ ادھر فرید سجدے چ گئے تو ادھر کمرے چ ماں بھی مسلح بچھایا تے ماں بھی سجدے چ ٹر گئی سجدے چ مارو کے کہنے لگی اللہ جو ماں دی لاج رہ جائے اج ماں دی عزت رہ جائے اللہ جو شکر نو ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ اج شکر نہ ملی کدھرے میرا فرید بے نمازی نہ ہو جائے سجدے چ رو کے کہنے لگی اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نی اس درد نہ علماء سجدے چ روئی ادھر فرید نے سلام پھیرے آؤ مسلح اٹھایا نیچے شکر دا دریا پیا چل جائے ابا دے کے کہنے لگے اماں آگئی ہے اماں دوڑ کی آئی خر شکر کوئی نہیں دیکھے شکر دا دریا پہ چل جائے کہنے لگے اماں جی آگئی ہے اماں نے سینے لا کے مسجد میں آؤ فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہیاں آجیوں نہ رکھی یہ میں رکھ دی سا آج سائیاں آپ رکھیے کیا بات بسم اللہ میں سب پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں او بولے جدے پچھے ہے پچھے دعاواں ماں دیا بھائی کائنات غوث پاک نہ لو بڑا ولی تے کوئی نہیں پیروں دے پیر ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے ایک غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاندی ہے نا تے پیران دا عرس مرید بنا دینے پر غوث پاک دی 11ویں پیر بھی منا دینے تے مرید بھی منا دینے کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے پر غوث پاک دا فیض تے پیران نو بھی ملدا ہے تے مریدہ نو بھی ملدا ہے غوث پاک فرماتے ہیں جدہ کوئی مرشد پیر نہ ہوئے او اپنے دل وچ منو پیر مننے میرا فیض ہو دیتے جاری ہو جائے ایڈا وڈا بابا یہ تا
تو علماء کو روزانہ سن دیو کہ 40 سال بابا جی نے فجر دا نماز عشاء دے وضو نال پڑھی ہے 40 سال لگاتار پر ابھی سنو 15 سال غوث پاک نے ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے پر جدو غوث پاک نو کسی نے پوچھے نا 11ویں والے ہو یہ مقام کتھوں لیا جے تے بابا جی نے نہ 40 سال دے وضو دا ذکر کیتا نہ 15 سال دی تلاوت دا ذکر کیتا جدو پوچھا ہے مقام کتھوں لیا جے تے غوث پاک نے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا امی نے آکھیا سی عبدالقادر پترا جھوٹ نہ بولی میں نہیں بولیا پتہ چلے آپ ہمیں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں یار سارے بولو پیچھے دعاواں مادیاں میں نے جے پڑھیا کرنا عظمتاں کی سناواں مادیاں بھئی عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں میں دعاواں مادیاں اتار دیندیاں میں دعاواں مادیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں مادیاں اے وفاواں مادیاں یاد جد آیا وفاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں رے دعاواں مادیاں جزاک اللہ نوجوانوں میں نے تو بخارا شہر دی وہ نوجوان بچی یاد آ رہی حضرت صاحب بخارا شہر دے اندر ایک بچی دی شادی ہوئی تے انہیں ہر ماں دی طرح عرض کی تھی ربا میں نے ایک پتر ہی دے دے سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے بیڑے چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ پھر بھی کہندے یا اللہ پتر دے دے میری ملت دے نوجوانوں ایک کیڑی ماں دی بے ادبیاں کرنا تو دنیا تے بھی نہیں سایا تے تیری ماں اردو تیرے لیے دعاواں کردی سی کدے کسے دربار تے منت ماندی کدے کدھروں تعویذ لیندی کدھروں وظیفے لیندی مینوں پتر دے دے اس ماں دی بے ادبی کرنا جڑی تیرے آؤں تو پہلے بھی تیرے نال پیار کردی سی اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے ایک پتر دے دے ایسی کملی والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی یا اللہ جب پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا پتر عطا کیتا ماں جدو پتر نو کھیڑ دا ویکھے تے ماں دا دل باغ باغ ہو جائے بڑے چاواں نال پئی ماں پالے پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر بار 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 ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا سارے ڈگ دے نے پر بہت زیادہ ڈگ دے ماں نے غور کیتا نا جراحی ہاؤس باؤن والے ہو تے ماں دا کلیجہ ہی کھمب گیا کیوں پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں پتر پیدائشی طور تے نبی نہ پیدا ہویا ماں نے دوڑ کے کمرے چ جا کے مصلی بچھا لیا کہ مصلی بچھا کے کہنے لگی یا اللہ میں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے گا نبی دے دین دا عالم بناواں گی کہنے لگی یا اللہ ادیاں کھنچ نور کوئی نہیں کہنے لگی یا اللہ ساری زندگی ٹھکراں کھا کے ڈگدا رہے گا یا اللہ لوگاں دا محتاج رہے گا سجدے تے مارو کے کہنے لگی یا اللہ
تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں سجدے جی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب جی آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی اج دنیا امام بخاری امام المحدثین ہوئے پاویں امام الاولیاء ہوئے پاویں امام الفقراء ہوئے تے پاویں سلطان العارفین ہوئے تے پاویں خیر التابعین ہوئے پیچھے دعاواں مانگ گئے اجازت ہوئے تے ایک مٹھی جی گل سناواں تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی چلو نہ آج بولو آج موضوع ایسا ہے کہ میرا بھی دل کردہ تسی بس میرا پیغام لے کے جاؤ آج کوئی ماں باپ دا بھی ادب نہ رہ جائے سارے ادب والے ہو کے جاؤ حضرت خواجہ امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ جنہوں نے سلطان العارفین کیا جاندہ ہے ساڑھے نقش بندیاں دے پیشوا نے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ تو فیض لین والا بابا آپ نے کسی نے پوچھا حضور تسی سلطان العارفین ہو تو مقام کتھو لیا جائے آپ نے فرمایا کہ جدو میری عمر 4 سال 4 مہینے تو 4 دن ہوئی نا تے میری امی میں قاری صاحب کو لگی مسجد قاری صاحب میرے پتر دی رسم آمین رسم بسم اللہ کرو تینوں قرآن شروع کراؤ آج بھی صوفیاء دے گھران دا معمول ہے کہ بچہ جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہوئے نا کسے اللہ والے نے بلا کے کسے عالم نے بلا کے رسم بسم اللہ کروا دینے کہ بسم اللہ شروع کرو جی بچے دا قرآن پاک پڑھانا شروع کرو کیونکہ بچہ ہون گلنا ٹھیک کر دے انہوں رسم بسم اللہ کیا جاندے حضرت خواجہ بختیار کاکی بھی جدو 4 سال 4 مہینے 4 دن دے ہوئے نا تے آپ دی امی جان نے حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ آلہ حضرت فرما دینے کے بلایا تے آکھیا میرے پتر دی رسم بسم اللہ کرو حضرت خواجہ حمید نگوری نے فرمایا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم خواجہ بختیار کاکی بسم اللہ پڑھ کے 16 سپارے زبانی سنا دیتے ہیں حضرت خواجہ حمید نگوری فرمان لگے میں تینوں بسم اللہ پڑھواون آیا تینوں 16 زبانی یاد نے تے جدے کلو 16 پڑھے باقی بھی پڑھ لینے سن تے خواجہ بختیار کاکی کہہ لگے حضور میں کسے کلو بھی نہیں پڑھے تے فرمائی یاد کی عرض کیتی حضور جس دن دا ماں دے شکم میں چایا میری ماں 16 سپارے دی حافظہ ہے ہر ویلے اماں قرآن دی تلاوت کر دی رہن دی سن کے 16 سپارے یاد ہو گئے جدو ماما انج دی ہون پتر انج دے ہون دے جدو ماں پتر نو دودھ پلان دے انڈیا دے فلم تے ڈرامہ ویکھے گی پتر ولی تے نہیں نہ پیدا ہوئے گا جب تو سا چاہتے ہو کہ بیڑے اچھا حافظ قرآن تے عالم دین تے ولی کھیڑن ماما نو قرآن پڑھاؤ گرامی قدر حضرات خواجہ بایزید بستامی دی امی قاری صاحب کو لے گیا قاری صاحب میرے بایزید نو قرآن پڑھاؤ شروع ہو گئے تو سا ویکھے ہوئے گا اپنے ویڈیا دے اندر بچہ ٹویشن پڑھ کے آوے کالج تو آوے سکول تو آوے مدرسے تو آوے مسجد تو آوے ماما دی عادت دیئے میرا پتر کی پڑھ کے آیا بایزید بستامی نے بھی رود پڑھ کے آنا تھے امی نے پوچھنا میرا بایزید کی پڑھ کے آیا روزانہ سبق سنانا ایک دن آئے تھے بڑے پریشان امی فرما کیوں پریشان عرض کی تھی امی جی قاری صاحب نے قرآن دی ایک آیت پڑھائیے وہ پڑھ کے پریشان فرما دیا تو نکھا جا بچہ ہے تینوں کھیڑی آیت نے پریشان کر دیتا ہے عرض کی تھی امی جی اللہ نے قرآن ایک فرمایا انشکر لی والی والدیک و الی المصیر اللہ فرما دا میرا بھی شکر ادا کرتے اپنے ماں پیان دا بھی شکر ادا کر امی کہنے لگی ہے پریشانی والی گل کیڑی ہے تے عرض کی تھی امی جی میں چھوٹا جا بچہ میرے کلو 2 کم نہیں ہونے پتہ لگیا صرف پڑھ دے نہیں سن نال عمل بھی کر دے سن عرض کی تھی امی جی 2 کم نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو او ماں خبرے کڈی کو سیانی سی ہو جڑی بایزید دی ماں سی امی نے فرمایا تو فکر نہ کر جا میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر بایزید فرماتے نے میں بیڑے چو نکلیا رب راضی کر ماں نو خیال آیا میں بھی تے ویکھاں بھلا ماما بغیر رب من کے میں جانتا ہے
با یزید فرماتے ہیں میں گھروں نکلے تے 30 سال میں جنگلہ چی عبادت کی تھی، بڑی ریاضت کی تھی، بڑے مجاہدات کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ 30 سال دے بعد فرماتے ہیں سردیاں دی شام دا ویلا تے میں نے خیال آیا میں ویکھاں بڑا میں ولایت دی کیڑی منزل تے پہنچ گیا۔ فرماتے ہیں انج کر کے اکھ بند کر کے اندر چھاتی ماری تو دل خالی، جڑے رب نو لبن ٹرے ہو لبا ہی نہیں، اندر ہو کٹھی تے رو کے اپنے آپ نو کہہ لگے 30 سالاں چ رب نہیں منیا، چل ماں منائیے کدھرے ماں نہ جاندی ہوے۔ دوڑے بھائی یزید گھر ول، سردیاں دی شام دا ویلا، دروازے چ پہنچے تے دروازہ کھڑکاون لگے تے اندر ماں دے رون دی آواز پئی آوے۔ بھائی یزید نے کنڈا نے کھڑکایا، بھائی یزید نے کن لا کے سنیا ماں سجدے چ روئی جا رہی، اما سجدے چ رو کے کہنے لگی یا اللہ میرے پردیسی دیاں خیراں کری، یا اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنی آنی، اج 30 سال گزرے میرا با یزید نہیں آیا۔ اما کہنے لگی نیلی چھت والی آؤ کہ دی ماں قریب ہوندی میں ماں پتر دا خیال کر دی، یا اللہ میرے پتر دا دیوں خیال کرنا ہی۔ اما کہہ رہی یا اللہ میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے، میرے با یزید نو تکی واہو نہ لگے۔ اما کہہ رہی یا اللہ میرے پردیسی بچڑے دیاں خیراں کرنی آنی، با یزید دیاں چیخاں نکل گئیاں، میں 30 سال ملن نہیں آیا۔ اما سجدے چ دعا بھی کرنی ہے، آپ نے دروازہ کھڑکایا، اما کہنے لگی کون ہے؟ رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا ہی۔ اما نے دروازہ کھولیا، پتر نو سینے نہ لگایا، 30 سال دے بچھڑے ماں دے پتر بہ کے گلاں کر دے رہے، ادھی رات ویلا ہو گیا، راتوں رات ڈھل گئی۔ امی کہنے لگی وے با یزید میں تہجد ویلے اٹھنا ہے، میں تھوڑی دیر سو جاواں۔ ادھر ماں لیٹی ماں دی اکھ لگ گئی، با یزید اپنا بستر پہ بچھا دینے، اما دی سکیاں آواز آئی میں با یزید پانی پلاؤ۔ با یزید اٹھ کے گھڑے والے دوڑ پہ، یا اللہ 30 سال تیریاں مندہ رہیاں، اج ماں دے ملن دی واری آئی ہے۔ فرماندے نے گھڑے چ ویکھیا پانی کوئی نہیں، فرماندے نے دوروں کنویں تو جا کے پانی لے کے آیا، آندیاں نو ماں سو گئی۔ ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے، ماں فجر دی نماز ویلے اٹھی، اما بے کے کہنے لگی وے با یزید ستا نہیں، عرض کی تھی اما ستا نہیں کدھرے ماں دبی دبنائے ہو جاؤ۔ اما نے پانی نہیں پیتا، عرض کی تھی نیلی چھت والی آؤ میں ماں دعا کرنی آؤ، 30 سال تینوں راضی کردہ رہے ہیں، اج ماں راضی کر دیتی ہے، میں ماں دعا کرنی آؤ میرے با یزید نو گلیاں دا امام بنا دے۔ فرما دے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے، اللہ مینوں گلیاں دا امام بنا دیتا۔ قدم پھڑ کے کہنے لگی اماں مینوں معافی دے دے، جڑی بلائے تو جنگلاں چ لبدا رہیا، مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی، بلایت میری ماں دے قدماں تھلے سی، جڑی بلایت میں جنگلاں چ ڈھونڈدا رہیا۔ پوچھو با یزید دے کولو کیویں ماں جھولی بھر دیندی، 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث قطب کر دین۔ جی بسم اللہ، حضرت کہہ رہے نے اے اپنے انداز وچ پڑھ دیو، پڑھا جو سبحان اللہ کھوتے۔ بزرگ لوگ فرماتے ہیں پوچھو با یزید دے کولو، اے پوچھو با یزید دے کولو کہ میں ماں جھولی بھر دیندی، اے 2 گھڑیاں کی خدمت ماں دی، اے غوث قطب کر دیندی۔ آؤ آخری گلاں تے اہم گلاں کراں۔ توڑے راول پنڈی دے اندر دہریہ ٹاؤن یا ڈی ایچ جدے کل 10 مرلے دا اتھے پلاٹ ہو بنا،
محلے دے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے، دے کل کروڑا روپیہ ہے، دے کل بحریہ ٹاؤن یا ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے۔ یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندا ہے، او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ میں جملہ دوبارہ بولن لگا، 10 مرلے دا پلاٹ والا بندہ بڑا امیر ہوندا ہے تے ماں دے قدمہ تھلے تے ساری جنت ہے۔ زمین تے آسمان تے کائنات ساری کٹھی کر لو نا تے جنتی زمین دے 1 انچ دے برابر نہیں، تے ماں دے قدمہ تھلے ساری جنت۔ اتنی امیر ہے تیری تے میری ماں، پر کدے غور کیتا جے اتنی امیر ساڑی ماں ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دی، جوتی ساڑے ابو دی پالش کرے، کپڑے ساڑے باپ دے دھو، ساڑی ماں ساڑے ابو دی جوتی پالش کر کے تے مقدر تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے۔ جراحی ہاؤس آن والیوں میں نے سچی دسو جدے قدمہ دے تھلے جنت ہے، جدیاں او خدمتاں کر دی او بابے دی کنی کچھان ہو گئی۔ ہونے میں نے پتا سبحان اللہ ذرا اوکھی نکلے کیونکہ گل ابو دی شروع ہو گئی ہے۔ ماما ٹھنڈیاں چھاواں ہیں، یہ سب میری ماں کی دعا ہے۔ ابو تا چیتا نہیں نہ ہوندہ، ماں دی بڑی شان ہے کہ قدمہ تھلے جنت ہے، پر او باپ دی کنی کو شان ہے جدیاں ماں وہی خدمتہ کرے۔ ابو دی بھی بڑی شان ہے۔ آؤ میں تو نے ایک دو حدیث پاک ابو دی عظمت سنا کے پھر اجازت چاہواں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے، اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چکھلو کے یاراں نال ہسدا کھیڑدا ٹکے کباب کھاندا ہوٹلنگ کردا پر شام نو گھر آوے تے ابو ول گھوری پا کے ویکھے، او دی گل نہیں کر رہا۔ میرے نبی نے فرمایا جڑا ابو نو ویکھے تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے، یعنی اپنے باپ نو ویکھ کے انہوں اتنی خوشی ہوئے کہ ابو ول ویکھ کے صرف مسکرا دے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے۔ عمرے تے جانا ہے، علماء نے بھی تے عوام نے بھی، حاجی بھی جا رہے ہیں، اپنے راولپنڈی اسلام آباد دے ایئرپورٹ تے کھلو جائے نا تے حج تو بعد جڑا حاجی آوے نو پوچھو حاجی صاحب بڑی محنت نہ حج کر کے آئیو، بڑی گرمی وچ اوتھے دوڑا لگا کے آئیو، لکھ روپیہ لگا کے گئے، اس سرٹیفکیٹ اس سند او گارنٹی کارڈ تے وکھاؤ جڑا سعودی عرب والا دیتا ہے کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا۔ بھائی چودھری کامران حاجی صاحب پچھلے سال حج کر کے آئے، پچھلے سال میں الحمدللہ حج کر کے آیا تو میں ویکھیا کہ اتنے حاجیاں دی اللہ شام بکھریاں، گرمی اور پیاس نہ لوگ مر گئے، اتنا مشکل حج مگر کر آئے۔ مگر سعودی عرب والے کو سند نہیں دیتی کہ حاجی صاحب جاؤ حج قبول ہے، گارنٹی کوئی نہیں۔ پر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا کعبے جا کے حج کر رہا ہے، گارنٹی کوئی نہیں قبول ہے کہ نہیں۔ پر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے آقا نے فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 باری ویکھے، فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 باری ویکھے، سرکار نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر۔ میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم، میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا اس دن زمانے تے تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ بس سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ دا بوسہ لو۔ میں دعا گو ہاں نبی پاک دے والدین دا صدقہ اللہ چودھری محمد الیاس انہاں دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے، اور انہاں دا سایہ انہاں دی اولاد تے سر تے ہمیشہ سلامت فرمائے، جنہاں دے ماں پہ زندہ نے اللہ صحت و عافیت والی زندگی، اولاد نو ادب تے خدمت دی توفیق عطا کرے، تے جنہاں دے ٹر گئے اللہ سیدہ آمنہ پاک تے حضرت عبداللہ نبی پاک دے والدین دا صدقہ انہاں دی قبر منور فرمائے۔